والے دی بھلا میری کی اوقات ہوئے پڑھا نعت میں کملی والے دی بھلا میری کی اوقات ہوئے ان دی صفت سنا نہیں مک سکتی بھاوے کر دی کل کائنات ہوئے وضحا اوندے رخسار سنے اوندے قلب اقوال اتبار سنے واللیل کی سونیا زلفانے جن چھائی کالی رات ہوئے پڑھا نعت میں کملی والے دی بھلا میری کی اوقات ہوئے ان دی صفت سنا نہیں مک سکتی بھاوے کر دی کل کائنات ہوئے ان دے پاک وجود دے سنگو چند بھاوے زخمی لولو انگ بدن ان دے پاک وجود دے سنگو چند بھاوے زخمی لولو انگ بدن ان دے لب تے حرف شکایت نہیں کیسی رحمت دی برسات ہوئے پڑھا نعت میں کملی والے دی بھلا میری کی اوقات ہوئے کیا سونی ہے ترتیب بنی ابو بکر عمر عثمان علی جڑا سردائے چارا یارا تو ان دی دوزخ نل ملاقات ہوئے پڑھا نعت میں کملی والے دی بھلا میری کی اوقات ہوئے جامع اسلم سے تو بخشش کر ان دے پاک صحاب کی نوکری کر جامع اسلم سے تو بخشش کر ان دے پاک صحاب